دکھڑے سنایا کر دے رب نو سنایا کر اپنے نو دکھڑے سنائیے کئی وارا تے کو خیر خواہ محبت کر دے خیر خائی کر دے دکھ ونڈ لیندہ ہے مگر زیادہ تر اور میاں مذاق اڑان دینے لوگ بیماریاں دے مذاق اڑان دینے لوگ غربتان دے مذاق اڑان دینے لوگ کہنے لے انہیں چر تو کمان ہے حالے تکر مکان نہیں بنیا کتھے روپیے لاندہ حالے تکر اندے کھول گھٹی کوئی نہیں کمائیاں کدھر سٹی جاندہ حالے تکر جناب اندے کھول اے کوئی نہیں او کوئی نہیں اے اللہ دی قسم ہے لوگاں نو دکھڑے نہ سنایا کرو یارو رب نو سنایا کرو رب کے رویا کرو رب کے ترلے ماریا کرو تنالے کیا کر اللہ جس حال وچ رکھے میں تیرا شکر ادا کرنا اے لوڑے میری پوری کر دے اے تھوڑے میری پوری کر دے اللہ نے شکر کر کے مانگ میں تینوں خالی نہیں موڑاں گا ازمیشاں آن گیاں مگر رب دیاں مدداں بھی آن گیاں حبیبہ بادیو اللہ دی نصرت بھی آئے گی اور رب دیاں کو میرے توڑے تے تھوڑیاں نعمتاں لے اسی پہچان دے نہیں اب شکر نالے ہوئے زبانی شکر ہوئے کہ من ساریاں نعمتاں رب دین والا ہے اور میاں شکر ہوئے تیرا دل بھی مننے کہ ساریاں نعمتاں رب دین والا ہے شکر ہوئے کہ رب دیاں نعمتاں کھا کے رب دا فرما بردار بنے میرے پاک پیغمبر دے چلیاں وچ مہینہ آگ نہیں بڑھ دی پھر بھی میرے پیغمبر دعا کر دلے رب جالنی لکا شاکران ایک روایت بھی اندر آندہ ہے رب جالنی لکا شکاران پوچھو نا میرے شیخ محترم نو شکاران مبالغے دا سی گئے بہت کسرت نال کو سوال کیتا جائے یا اللہ میں تیرا پیغمبر دعا کرنا اللہ میں نو بہت زیادہ شکر گزار بنا دے بہت زیادہ شکر گزار بنا دے اور دو چار پائیاں جنہ کمرہ ہے میرے پیغمبر دا اما شادہ حجرہ ہے چھوٹا جیا کمرہ ہے میرے پاک پیغمبر دے چلے مہینہ آگ نہیں بڑھ دی 7 دن جنت دے شہزادے نواسے میرے نبی دے بھکھے رہ لے اور 8 دن میرے نبی دی بیٹی نے بھکھیاں گزارے لے پر میرے نبی دی سیرت ویگ رب جالنی لکا شاکران رب جالنی لکا شکارن ابراہیم پیغمبر دے 86 سال تک ازمیشاں وچ گزرے لے تے قرآن اندہ شاکر اللہ نو میں اوے جو ہے وے اوندے تے شکر کر جو نہیں ہے اوندے تے صبر کر کملے آؤ رب دا شکر بنا شکر گزار بنے او کیوں رب لالوں بندے سر چکی او کیوں رب لالوں بندے تو ناتا توڑے آپ جن نے تیرا ایک جوڑے آپ اکھاں وچ موتی جڑے گول لے سارے اختیار میرے اللہ کول لے